وہ نوجوان آگے میرے آقا علیہ السلام دے قدمات وچ گر جاوے گا آکھے گا سونیا تسی کون اتھے آگے نہ میری ماں بنی ہے نہ میرا باپ بنی آئے فرمایا وا امیہی و ابیہی و صاحبتہی و بنیہی فرمایا اتنا جاگے تھے ماں نے کھمیں آنا ہے نہ رشتہ دار نے کھمیں آنا ہے نہ پترہ نے کھمیں آنا ہے فرمایا نہ کسے سنگ ساتھ نے کھمیں آنا ہے میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ نوجوان عرض کرے گا تسی کون ہو میرے آقا علیہ السلام فرمان گے میں تیرا نبی ہوں وہ آکھے گا سونا ایک ہی رکھے آجے فرمایا اے اوہی رکھے آئے دنیا دیتے جڑا درود میرے اتے پڑھدا رہا میں جڑا درود میرے اتے پڑھدا رہا میں میرے آقا علیہ السلام کے قدمی گر جاوے گا آکھے گا سونے میں صدقے میں واری جاواں اتھے نہ ماں بنی ہے نہ باپ بنی آئے میرے آقا علیہ السلام فرمان گئے فرمایا پردہ توری آئے کٹھا میں کردہ رہا پتہ یہ چلیا مصطفیٰ نے ایتھے بھی کم آنا ہے مصطفیٰ نے حشر دے میدان بچ بھی کم آنا کام میرے مصطفیٰ علیہ السلام نے ہی آنا ہے تو جڑا میرے محبوب دے نال پکی تے سچی پریت لاوے گا محبت کرے گا اے بھی تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک نے فرمایا دنیا دوتے جد نال جڑا محبت کرے گا قبر دے وچ او دے نال ہی اٹھایا جاوے گا تو جے محبتاں یہ کریم آقا علیہ السلام دے نال ہوں تو جے حضور دے نال ہی محبت ہوئے تو گل بیڑا پار ہو جاوے گا چلیے نا حضرت سخی سلطان باہو دے دربار ہوتے ترجمہ کروا کے دما اپنی عارف کو لو بلکہ عارف نہیں عارفان دے سلطان دے کو لو حضرت سخی سلطان باہو نے بڑا مٹھا تو سونا جو ترجمہ کیتا آپ فرما دے بے بسم اللہ تھی باہو جنہ ملے نبی سہارا ہو گالے سنا دے مجھ آج تو اڈا بہتا حق بندہ سبحان اللہ بولندہ حضور آقا علیہ السلام دے غلام بو حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی اپنی کتاب دے ارشاد فرما دے نے ایک بار نا ایک بکڑی ریوڑ دے چو جناب والا بچھڑ گئی تے جیڑی بکری اجنو بچھڑی او بگیاڑاں جو گی بکڑی ریوڑ دے کلو بچھڑ لگی میں شفاعت مصطفیٰ عرض کر لگا میرا موضوع تے میں ذہن تے کچھ ہور لے کے ایسا لیکن ماحول ویکن کچھ ذہن ہور بن گئے بکری نا ریوڑ دے ڈالو اجڑ دے نالو بچھڑ گئی او دے پیچھے جناب والا ایک بگیار لگ گیا بکری اگے دھوڑ دے جاوے تے بگیار پیچھے پیچھے آدھا جاوے
بکری نے جناب والا ایک پہاڑ دے تو چھلانگ وجی تے جناب والا آکے تے گار دے گر گئی تے گار دے آکے تے پھس گئی بگیار نو بھی کوئی نہ پتہ چلیا تے بگیار بھی اسے بکری دے پیچھے آکے تے اس گار دے پھس گیا وقت تھوڑا جا گزریا تے سورج غروب ہوندا جاوے بکری ہسن لگ بئی تے بگیار آخدا ہے تو پئی ہسنی ہے تو ہی پھس گئی ہے تے پھس میں بھی کیا مر تو بھی جانا تے مر میں بھی جانا تے تو کیوں پئی ہسنی ہے بکری آخدی او سورج والے ویکھ بگیار نے سورج والے ویکھیا مفتی احمد یار خان نعیمی گجراتی فرما دینے کہ جس ویلے بگیار نے آکھیا نا بکری نے کہ سورج والے ویکھ بگیار نے سورج والے ویکھیا انہیں آکھیا سورج غروب پہ ہوندا ہے بگیار کہنے لگا تیرے کہن رکھیں مطلب ہے بکری کہنے لگی جس ویلے میرے مالک نے اپنی بکریاں لائے کے گھر جانا ہے انہیں جا کے اپنی بکریاں گننی آنے وچ میں کوئی نہیں نظر آنا وچ میں کوئی نہیں نظر آنا انہیں مینوں ڈھونڈ دیا مینوں آ کے چھڑا کے لے کے چلیا جانا ہے تے کہنے لگا ہسنی کیوں پئی ہے کہنے لگی میرا تے مالک ہی ہے انہیں آ کے مینوں چھڑا کے لے کے چلیا جانا ہے وے تیرا تے ہویا ہی کوئی نہ تو تے ایتھے ہی مر جانا ہے پتہ چلیا جنہ دے سائیں جوتے آن سائیں آ کے چھڑا کے لے کے چلے جاندے سائیں جوندے ہون پیچھے تے میرے سائیں سلامن واسے بھی آ جاندے پتہ یہ چلیا کہ ساڑا محبوب تے پیچھے سانو تے اہل سنت و جماعت نو محبت ہی میرے کریم آقا علیہ السلام دے نالے ساڑا تا سینہ بھی چھلنی ہو جاوے تو بھی جو عشق رسول دی خوشبو ہیں انشاءاللہ تعالیٰ یاد گئی حضور آقا علیہ السلام دے غلاموں اے پتہ چلیا کہ کریم آقا علیہ السلام دے نال جڑا پریت پا لوے جڑا محبت کر لوے آؤ حضور آقا علیہ السلام دے غلاموں ایسا میرے محبوب آقا علیہ السلام دا چہرہ ودوہا ہے ایسی پریت میرے کریم آقا علیہ السلام دی اور اللہ کریم نے ایسا بنا کے بھیجیا سارے نبیوں نے معجزے عطا فرما کے بھیجیا لیکن جدو محبوب دیواری آئی تو فرمایا محبوبہ تنو معجزے دے کے نہیں بھیجنا تنو معجزہ بنا کے بھیجیا ہویا ہے ابو جہل دا پتر اکرمہ آیا اکرمہ میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے آیا تو کہنے لگا چل دیں سرکار دی بارگاہ چرج کی تھی کہنے لگا نبی فرمایا جی نبی ہے آکھیا سچے نبی ہے فرمایا سچا نبی ہے اکرمہ ابو جہل دا پتر کہنے لگا کوئی معجزہ ہی بکھا چھڑو فرمایا اکرمہ پتر سارے نبی معجزہ لے کے آئے نے تے میں معجزہ بن کے آیا ہویا وہاں تو اپنی مرضی دا مانگ میں تنو امیدہ ہی بکھا چھڑنا ہوا ابو جہل دا پتر اکرمہ کہنے لگا انہوں کوئی چیز نظر نہ آئے تے سامنے نہ او پتھر نظر آئے تے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم او جرا سامنے پتھر ہے نا او پانی دے تو تیر دا آوے تو ہاڑا کلمہ پڑھے تے مڑ واپس چلا جاوے تے میں کلمہ پڑھ لوں گا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اکرمہ پتر اے تے توں آج آیا نا اس تو پہلے بھی تیرا پیو آیا سی تیرا ابا بھی میرے کو کچھ لے کے آیا سی تیرے ابے نے آکے آکھیا سی مٹھی بند کر کے آکھیا سی اے محمد میری مٹھی وچ کی ہے میرے حضور آقا علیہ السلام نے فرمایا ایک آدھی نبوت ہے کہ میں دساں تیری مٹھی وچ کی ہے نبوت اے وے کہ تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون ہاں تے او بول کے دسے نا تے آکھیا پتر اکرمہ تیرے ابے نے آکھیا سی یہ تے کدے بول دے کوئی نہیں تے حضور نے فرمایا آج کان لا کے سونا آج پہ بول دے نہیں ابو
جہل نے مٹھی نو کان دے نال لگایا تے مٹھیاں دے اس کنکریاں دے وچوں آواز آئی. میں اپنے پنجابی لہجے دے نال دسن لگا وا. ویسے تے انہاں نے کنکریاں نے کلمہ دے پڑھ لیا نا. حضرات گرامی قدر او کنکریاں دے وچوں آواز آئی. آکھیا وے ابو جہل ہے تے اسی پتھر ہاں تے سانو پتھر ہو کے محمد دی سمجھ آ گئی تے تو پتہ نہیں کس طرح دا پتھر ہے. تنو انسان ہو کے تے کریم آقا علیہ السلام دی سمجھ نہیں آ رہی. میں ویسے تصور تخیلات دی وچ جا کے تے میں کنکریاں نو آکھیا نہیں پتھرو تہاڈی برادری تے کدے بولی کوئی نہیں. پتھر بھی کدے بولے انہاں پتھراں دے وچوں آواز آئی. فرمایا کہ اس طرح تے ساڈی برادری کوئی نہیں بولی پر جیڑا محمد دی غیرت واسطے نہ بولے کدے کوئی بندہ تے نہ کوئی ہویا جیڑا حضور دی غیرت واسطے نہ بولے. اکرمہ کہنے لگا جی او والا پتھر جیڑا نا پانی دے تو چلدا آ کے تے تہاڈا کلمہ پڑھے تے مڑ واپس چلا جاوے. میرے کریم آقا علیہ السلام نے انہاں فرمایا کیڑا پتھر؟ آکھے جی او پتھر. حضور آقا علیہ السلام نے پتھر نو آواز کوئی نہیں ماری بس پوچھے کیڑا پتھر تے او پتھر نہ پانی دے تے تیردا نہ میرے کریم آقا علیہ السلام دے قدمین مبارک وچ آ گیا. آ کے کلمہ پڑھے. حضور آقا علیہ السلام دے غلاموں اج بعض لوگ آکھدے نے نبی نو علم ہی کوئی نہیں نبی کر کچھ نہیں سکدا نبی نو عطا ہی کچھ نہیں کیتا گیا. بعض لوگاں دا بد عقیدہ لوگاں دا ایسا بھی عقیدہ ہے کہ کریم آقا علیہ السلام دا خیال معاذ اللہ ثم معاذ اللہ نماز پڑھدے ہوئے تے خیال آ جائے تے نماز ٹوٹ جاندی ہے. اے لوکاں دا عقیدہ ہے لیکن ساڈا عقیدہ ہے کہ جتنی دیر تک آمینہ دے لال دا خیال نہ آوے ساڈی نماز ہوندی کوئی نہیں. میں ماحول دے رہا میرا ذوق نہ ذوق اللہ تو اچھا جا بولو ذرا سبحان اللہ. گل سنا دے ماں جی. ابو جہل بڑا دنا تے بڑا سیانہ بندہ سی. ابو جہل نے ایک دن پنچایت بٹھائی سارے بندے کٹھے کر لے. اتبا اتیبا ابو جہل آ گیا ابو لہب آ گیا. اس سارے کٹھے ہو کے نہ ایک پنچایت رات میں سارے بندے کٹھے ہو گئے. انہیں آکھیا کچھ کرو اگر اے محمد تبلیغ کردا رہا تے ایدا تے سلسلہ بہت زیادہ اگے چلا جاوے گا انہوں ختم کیتا جاوے گا. ابو لہب اٹھ کے بول کے کہنے لگا ایک مشورہ میں دواں. آکھے دے. آکھے میرا مشورہ ہے کہ ایک بندہ ایسا کھڑا کرو حضور دی واسطے کہ جناب والا جی دے ہاتھ دے وچ تلوار ہوئے تے او تلوار زہر دے نال آلودہ ہوئے لیکن بتاں دے نال بڑا پیار کرنے والا ہوئے بتاں دے نال بڑی پریت پاون والا ہوئے. ابو جہل کہنے لگا بس. آکھے بس. انہیں آکھے تم بندہ بھی ماڑا ہے تو مشورہ بھی ماڑا ہی دیتا ہے. ابو لہب بہت زیادہ دشمن ہے میرے کریم آقا علیہ السلام. سب تو بڑا دشمن ابو لہب بھی کہ جس نو اللہ کریم نے قرآن دے وچ لعنت دیتی ہوئی. ابو جہل کہنے لگا مشورہ تیرا بڑا ماڑا ہے. ایتھے بڑے بڑے منن والے آئے سن بتاں نو پوجن والے آئے سن لیکن جیڑا اونوں ویکھدا بس اودا ہی ہو کے رہ جاندا ہے. کہنے لگا تیرا مشورہ کی ہے؟ اور کہنے لگا میرا مشورہ ہے کہ یمن دے وچ میرا ایک یار ہے او دا نام حبیب ہے. حبیب بن مالک او دا نام ہے تے یمن دے وچ رہنے والا ہے تے میرا یار ہے. میں تے او تجارت کٹھے کر دیں. ابو لہب کہنے لگا پھر کہنے لگا کہ حکیم بھی بڑا چنگا ہے تو طبیب بھی بڑا چنگا ہے ویک کے بیماری دا چھڑ ہے بلکہ ویک کے تے بڑا دور کے سون کے دا چھڑ ہے. سارے نے آکھا کہ چلو ٹھیک ہے اس حبیب یمنی نو بلا لو. حضور آقا علیہ السلام دے غلاموں ابو جہل نے سنا بھیجا کہ حبیب یمنی چلدا چلدا مکہ دے وچ آیا. بڑا استقبال کیتا گیا. شام نو بیٹھ گئے تے ابو جہل کہنے لگا تنوں پتہ ہے میں تنوں کدے واسطے بلایا؟ آکھیا جی دسو. کہنے لگا کہ رشتے دے وچ میرا بھتیجا لگدا ہے تے چنگا پلا سی 40 سال دی عمر بڑی چنگی گزاری ہے.
لیکن وہ ہوں کہندا ہے کہ اے جڑے تواڈے سارے خدا نے سارے جھوٹے نے سونے دا خدا بھی جھوٹا ہے لوہے دا بھی جھوٹا ہے لکڑی دا بھی جھوٹا ہے مٹی دا بھی جھوٹا ہے جڑا مٹھائی دا بنا دے وہ بھی جھوٹا ہے سارے جھوٹے نے آخدا کی کہندا ہے کہندا کہ وہ کلا ہی سچا ہے وہ کلا ہی سچا ہے تے وہ کہندا ہے کہ بندے نے پھر مر کے تے زندہ ہونا ہے ابو جہل کہنے لگا حبیب دس ایک گلاں منن والیاں نے حبیب کہندا یار گل تو ٹھیک کردا ہے ابو جہل کہنے لگا او کیویں آکھے یار آپ سوچو نا کہ جڑا رب ایک بار بنا سکدا ہے دوسری بار بھی بنا سکدا ہے جڑا رب ایک بار پیدا کر سکدا دوسری باری بھی پیدا کر سکدا ہے کہنے لگا تنوں بلایا تو میں اپنے واسطے تو او دے سائیڈ دی گل پیا کرنا کہنے لگا دس کہنے لگا تو یار او دا کوئی حل کر اساں تے تن اونوں اے گل آکھی ہے کہ اس طرح کر 15 دن تک اسی تیرے رب دی عبادت کر لواں گے 15 دن تو ساڈے رب دی عبادت کر لے کمپرومائز ساڈے نال کر لیکن او مندا کوئی نہیں حبیب نو کہنے لگا کوئی حل کر کہنے لگا اس طرح کرو ان ایک بار بلا کے لے آؤ میں انہوں وے کے تے او دی نبض پکڑنی تے میں او دی نبض دے ہاتھ رکھ کے تے دس دینا کہ انہوں بیماری کیے تے میں انہوں دوائی دے چھڑنی ابو جہل کہنے لگا تو چل آؤ گیا او دا ہاتھ تے پھڑنا ہی کوئی نہیں کہنے لگا پھڑنا کوئی نہیں تے پتہ کس طرح چلے گا ابو جہل کہنے لگا او دا ہاتھ کوئی نہیں پھڑنا ایک بار جیرا انہوں پکڑ لیندہ جنہوں ہاتھ لال دیندہ بس او دا ہی ہو کے رہ جاتا ہے او دا ہی ہو جاتا ہے حبیب یمنی کہنے لگا چل پھسلا کر انہوں بلا کے لیا میں او دی آنکھ دے چاک پا لماغا میں آنکھ دے چاک پا کے آنکھ دیکھ کے بسانگا انہوں بیماری کیڑی ہے میں دعائی دے چھڑنی ہے ابو جہل کہنے لگا نا ایک کام بھی کوئی نہیں کرنا او دی آنکھ دے آنکھ بھی کوئی نہیں پانی کہنے لگا کیوں وجہ کیے کہنے لگا ایک بار بلال نے انہوں دیکھیا ہے میں انہوں بڑا ماریا ہے کلمہ کوئی نہیں چھڑ رہا تے بلال اگویا خدائے میری جان کر لے میری جان تے جا سکتی ہے محمد ایمان نہیں جا سکتا کہنے لگا ہاتھ بھی کوئی نہیں رکھنا تے او دی میں اکھ دے وچ اکھ کوئی نہیں پانی چلو انہوں ایک بار بلا کے لے کے آؤ انہوں میں بس ایک بار ویکھاں گا پھڑنا کہ انہوں بیماری کیڑی ہے تے او دے مطابق میں دوائی دے چھڑی کہنے لگا نہ تے انہوں ویکھنا ہے تے نہ انہوں بلانا ہے نہ او دے والے محبت کرنی ہے نہ محبت دی نگاہ دے نال ویکھنا حضور آقا علیہ السلام دے غلاموں حبیب یمنی کہنے لگا یار نہ تے انہوں میں ہاتھ لانا ہے نہ دی اکھ وچ اکھ پانی ہے تے نہ انہوں میں ویکھنا ہے تے مینوں پتہ کس طرح چلنا ہے ایک بار مینوں تے او دے سامنے لے کے تے جاؤ نا ایک بار انہوں بلا کے تے لے کے آؤ میں بڑے اختصار دے نال عرض کراں واقعہ تو بہت لمبا سی ابو لہب تے آس بن وائل کہنے لگے یار ابو جہل ایک بار تے انہوں بلا کے لے آنا ہی پوے گا نا ابو جہل کہنے لگا چلو ایک بار بلا کے کہنے لگا چلو ایک بار تے بلا تے لینے ہیں پر خیال رکھیا جے جس ویلے محمد صلی اللہ علیہ وسلم تے اٹھ کے کوئی نہ کھڑا ہوئے لو جی جلدی میں عرض کر دینا کریم آقا علیہ السلام نہ خرامہ چل دے نا راست دے چاہے آکے تے ابو جہل دے حویلی دے وچ آگے میرے کریم آقا علیہ السلام اللہ کریم میری شاہد فرمایا جبریل یا حکم رب جلیل فرمایا جلدی جا تنال کچھ ساتھی بھی لے جا اے جڑے آخ دینا نا کہ میں اٹھ کے کھڑیا نہیں ہونا جس ویلے میرے نبی آن تے انہاں دے کنوں پھاڑ کے تے انہاں نوں کھڑا کر دے آج بھی کئی لوگ آخ دینے جمعے تو بعد سلام نہیں پڑھنا چاہیے کہندے نے کھڑے ہو کے نہیں پڑھنا چاہیے جی تو میں کہا جیڑا تسی کھڑے ہو کے نماز جنازہ دے جا کے کہندے ہو کما صلیتا و سلمتا صلیتا درود ہو گیا تو سلمتا سلام ہو گیا اور جو فرمایا گیا فرمایا تسی کہندے ہو نہیں پڑھنا فرمایا آؤ ہوں ایک باری میرے کر کدے گوڑے مندے کر کے پڑھاواں گا تے کدے کھڑے کر کے پڑھاواں گا ایک
ایک بار آؤ میری بارگاہ دے وچ۔ ابو جہل کہنے لگا کھڑیا کوئی نہیں ہونا۔ جبریل امین دوسرے نے انہوں نے سرہانے کھڑا کر دیتا۔ بہت واقعہ لمبا سی لیکن میں چونکہ موضوع ہور شروع کر چکے ہیں سا۔ ابو جہل دا ایک کان پکڑ کے نے جبریل نے کھڑا کر دیتا۔ ابو جہل یہ کریم آقا علیہ السلام دروازے دیتا۔ ابو جہل سب تو پہلے کھڑا ہو گیا۔ اچھا نہ بولو کدھر نظر نہ لگ جاوے۔ حضور آقا علیہ السلام دے غلاموں ابو جہل نہ کھڑا ہو گیا تے سارے کھڑے ہو گئے۔ حضور آقا علیہ السلام تشریف لے کے آگے اختصار عرض کرنا تے سرکار فرمایا بیٹھ جاؤ۔ ابو جہل کھڑا، حضور نے دیکھ کے فرمایا چل تم ہی بیٹھ جا، تم ہی بیٹھ جا۔ ابو جہل بھی بیٹھ گیا۔ حبیب یمنی کہنے لگا کہ میں کریم آقا علیہ السلام والے ویکھیا تو انہیں میرے دل وچ ہوک پیدا ہوئی، یار ایڈے سونے چہرے والا بھی کدے جھوٹا ہو سکتا ہے؟ ایڈا سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکتا۔ حبیب یمنی کہنے لگا جی میرے دو سوال لے، دونوں سوالہ دا جواب مل جاوے تے میں مان جاواں گا کہ تسی سچے نبی۔ اگر تسی دونوں سوالہ دا جواب نہ دیتا تے میں آکھاں گا تسی معاذ اللہ سما معاذ اللہ جھوٹے نبی۔ آسمان تے کسے دا جادو نہیں چلدا۔ حبیب یمنی کہنے لگا کہ میرا پہلا سوال ہے کہ جڑا آسمان تے چاند نے او دے دو ٹکڑے کر دیتے جان، توڑ کے تے دوبارہ انہوں جوڑ دیتا جاوے تے میں مان جاواں گا تسی سچے نبی۔ کہنے لگا دوسرا میرا سوال میں کوئی نہیں کرنا، سوال بھی تسی دسنا ہے تے جواب بھی تساں دسنا ہے۔ یہ ڈبل معجزہ سی کہ سوال بھی تساں دسنا ہے تے جواب بھی وہ بولو تے صحیح۔ ڈر گئے ہو مسیح تواڈی میں تواڈا گل کردی اچھا بولو ذرا سبحان اللہ۔ حضور آقا علیہ السلام دے غلاموں حبیب یمنی کہنے لگا کہ میرا پہلا سوال ہے کہ چاند دے دو ٹکڑے کر دیتے جان۔ حضور آقا علیہ السلام دے غلاموں سنن دارمی دے وچ امام دارمی نے فرمایا کہ میرے کریم آقا علیہ السلام دن حضور آقا علیہ السلام نے فرمایا ہونے چلو، ہونے چلو۔ حضور آقا علیہ السلام دے غلام چل دیا میرے کریم آقا علیہ السلام کوہ ابو قبیس پہاڑی دے آگے ادھر میرے کریم آقا علیہ السلام نے اشارہ کیتا دن دا رات بن گیا، دن دا رات بن گیا۔ جناب والا سنن دارمی دے وچ امام دارمی نے فرمایا ادھر جناب والا 14ویں رات چن چڑھیا ہے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام حضور آقا علیہ السلام نے اشارہ کیتا، انگلی دا اشارہ کیتا۔ میرے کریم آقا علیہ السلام نے چند دے دو ٹکڑے کر کے رکھ دیتے، ایک پہاڑی دے ادھر سائر دیتے ہو گیا، ایک پہاڑی دے ادھر سائر دیتے ہو گیا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے فلا ابن فلا، اے فلا ابن فلا، اے فلا ابن فلا، دیکھ محمد نے چند دے دو ٹکڑے کر چھڑے نے۔ چند بچ آواز آئی سونیا انہاں نوں کی پتہ میں تے اج دا نہیں، میں تے تیرا بڑا پرانا کھلونا وا۔ سونے انہاں نوں کی پتہ جدوں تو حلیمہ دے پہوڑے وچ کھیڈدا رہیا ہے، میں تے اودوں بھی تیری انگلی دے اشارے تے نچدا رہیا۔ انہاں نوں کی پتہ ہوئے میں تے بڑا پرانا تیرے نال پریت پائی بیٹھا وا۔ لو جی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میں مثال عرض کر دے ماں، میرا تو آڈا پتر ہوئے نا تو میں کھلونا لے کے آواں گھروں، باہر کھلونا لے کے آواں، اسی پلاسٹک دا کھلونا لے کے آنے یا کسی اور چیز دا، تے ساڑا بچہ دو گڑیاں کھیڑ کے تے انہوں تروڑ دیں دے، اتو آواز آئی سونیا تنو نور دا بنایا ہویا ہے تے چانوی نور ہے، وَجَعَلَ الْقَمَرَ نورا، فرمایا کہ میں چانوی نور دا بنایا ہویا ہے۔ تے محبوب آقا علیہ السلام دے غلاموں جے محبوب نور ہے تے چانوی نور ہے، فرمایا محبوبہ کھلونا تیرا ہے، پاویں توڑ پاویں جوڑ پاویں جس طرح مرضی کھیڑ، کھلونا جو تیرا ہویا، کھلونا جو تیرا ہویا۔ او میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے حضور آقا علیہ السلام نے چند توڑ کے رکھ چڑھیا۔ حبیب یمنی نے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں فرمایا حبیب دوسرا سوال،
کہنے لگا سونا سوال بھی تساں دسنا ہے تے جواب بھی تساں دسنا ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حبیب یمن دل چ تیری بیٹی ہے جڑی اکھاں تو نبینی ہے کنا تو ڈوری ہے ہتھاں دے پیراں دی لولی ہے دماغ دی مزور ہے. فرمایا انہوں فالج ہو گیا تینوں او دے نال بڑا پیار ہے تیرے دل وچ خیال ہے تیری بچی ٹھیک ہو جاوے. فرمایا جا حبیب یمنی تیری بچی ٹھیک ہو گئی ہے. ادھر حبیب میرے آقا دے قدماں دل چ آ گیا کہنے لگا سونے کلمہ پڑھا دے سونے میرے دل وچ خیال آ رہا ہے جڑا جناب والا فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں دس سکدا ہے اور یمن دیاں بھی دس سکدا ہے. ادھر حبیب چلدا چلدا یمن دے وچ آیا ادھر جناب والا ایدی بچی کلمہ پڑھدیاں دروازہ پہ کھول دیے بچی نو جا کے سینے دے نال لایا آخیا وے بچی تیرے نال کی بنیا ہے بچی تو کیویں ٹھیک ہو گئی ہے. بچی دی آنکھاں وچ ہنسی آ گئے کہنے لگی بابا ایک سونا جا میری خواب دل سے آیا انہاں اپنا ہاتھ میرے جسم دے پھیرے بابا میرا جسم ٹھیک ہو گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اس غلام حبیب یمنی نے آکھیا بچیے میں بڑا مقدرہ والا میں نبی نو دیکھ کے کلمہ پڑھ کے آیا. بچی کہنے لگی بابا میں بھی بڑے مقدرہ والی تو نبی کو جا کے کلمہ پڑھ کے آیا ہے نبی مینوں آ کے پڑھا کے گیا. میں محبوبہ تنو موجزہ دیکھ کے نہیں بھیجیا تنو بنا کے موجزہ بھیجیا ہویا ہے اور جی میں چاہے اومیں کر سکتا ہے کیونکہ اللہ کریم نے عطا جو اتنا کیتا ہویا ہے. آج لوگ آخر دینے کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے علم ہی کوئی نہیں نبی کر کچھ نہیں سکتا. لیکن آؤ میرے محبوب آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں فرمایا محبوبہ تنو بنا کے جو اس طرح دا بھیجیا ہویا نا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں مائی حلیمہ کہندی کہ میں مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے پنگوڑے دے وچ لٹایا ہویا. آپ فرما دیا کہ میرے کریم آقا علیہ السلام دا ویلا آپ فرما دیا کہ کریم آقا علیہ السلام جھوم دے پینے تے حضور آقا علیہ السلام دی انگلی مبارک کدے ادھر جاندی کدے ادھر جاندی کدے ادھر جاندی. فرمایا میں ویکھیا کہ میں آسمان وال ویکھیا تے کدے چاند بھی ادھر جاوے کدے ادھر جاوے کدے ادھر جاوے. چاند میرے کریم آقا علیہ السلام نال پیا کھیڑدا ہے. یہ پتہ چلیا کہ وجعل القمر نورا یار اگر چاند نور ہو سکتا ہے تو میرے محبوب نور نہیں ہو سکتے. پڑھ دے میں قرآن تھوڑا جا. اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. وجعل القمر نورا فرمایا جے قمر نور ہو سکتا چاند نور ہو سکتا پھر محبوب بھی نور ہو سکتا ہے. تے میرے محبوب نو ہر ریب ہر عیب تو پاک کر کے بھیجیا ہویا. پڑھا قرآن. میرا خیال ہے تسی تھک گئے تھکنا نہیں تے اکنا بھی نہیں انشاءاللہ تعالی 31 اکتوبر بروز سوموار حضرت قبلہ پیر سید مدثر حسین شاہ صاحب تنویر لاسانی آہے آپ تشریف لے کے آ رہے ہیں تو تسی ہونے تھک گئے تو پیرانو کنے سننا پھر سینہ چوڑا ہو گئے سینے ٹھنڈ پاؤ ٹھنڈ جدو پیران دا نال آئیے تو پھر بڑے بڑے سرور آ جاندے ہیں. تے ساڑھے شیخ دی تے الحمدللہ نگاہ بڑی دور تک جاندی. پیر دی نگاہ سولی ہوئے تو رب بڑے عطا فرماندا ہے. پیر پیچھے تگڑا ہوئے تو رب عروج بڑے دیندا ہے. لو ویلا نہیں سی لیکن میرا دل کر رہا سی میں ایک گل سناواں پھر صحیح انشاءاللہ تعالی سنا دے ماں.
ماشاءاللہ ماشاءاللہ اج پتہ چل رہا ہے کہ تواڈے وچ بڑی ماشاءاللہ اللہ تعالی نے، کیونکہ تسی سنی جو ہے کہ غیرت تو سنیاں وچ پائی جاتی ہے الحمدللہ۔ صبح ایک بندہ اتنے میرے کو آیا سی تے وہ نا مستری صاحب نے بھی ویکھیا تے وہ میں کہ کتھوں آئے ہو، کہندا جی وہ اہل حدیثاں دی مسیتاں وچ آیا، بعد نال ہی جلدی جلدی پینترا بدلیا، کہندا نہیں او سارے مسلمان نے۔ اہل سنت و جماعت ہمیشہ خوش ہو کے سبحان اللہ بول دی، میرے محبوب دا کلام جاری ہے۔ آؤ کریم آقا علیہ السلام دے غلاموں پیران دے حوالے دے لکھ بات سنا دینا۔ حضرت خواجہ بہاؤالدین زکریا نقشبند آپ ایک بار نا دورے دیتے گئے تے جناب والا افغانستان گئے، افغانستان گئے جس ویلے جناب والا تبلیغی دورے دیتے تے کریم آقا علیہ السلام دے تبلیغی دورہ دو طرح دا ہوندا ہے، تانوں پتہ ہے۔ حضور آقا علیہ السلام دے غلام حضرت خواجہ بہاؤالدین زکریا آپ دے مرید ہیں نا جس ویلے آپ دے آلے دوالے کھڑے تے ایک چھوٹی جی بچی تے ایک بابے نو آخ دی اے ایڈا رش کیوں پیا ہویا، تے ایک بابے نے آکھیا پتر ساڑے پیر آئے ہوئے نے، ساڑے مرشد کریم آئے ہوئے نے۔ وہ بچی نہ جلدی نہ بابے دے قریب چلی گئی، حاجی شاہ صاحب دیگر جتنے بھی مریدین بیٹھے ہوئے نے، چلی گئی بچی بابے دے کول تے بابے دے کول ویکھیا کہ ایڈا نورانی چہرے والا بابا تے کہن لگی وے بابا اے پیر کی ہوندا ہے تے مرید کی ہوندا ہے؟ لو جی بابے نے ایک ہی جملے دے وچ سارا جناب والا تصوف بیان کر کے رکھ چھڈیا۔ بابا کہنے لگا تے یہ تنو اگر میں سمجھانا چاہواں تو تنو سمجھ نہیں آنی، فرمایا تے یہ اوکھا پارا ویلا آ جاوے تے مرید آواز دے وے تے پیر اوکھے ویلے کم آ جاندا ہے۔ بچی چھوٹی سی تے بچی بھی ہے اجے کلمہ نہیں سی پڑھیا، تے بچی ہاتھ جوڑ کے کہنے لگی وے بابا اوکھا پارا ویلا تے آ ہی جاندا ہے تے مینوں کلمہ پڑھا کے اپنا مرید نہیں بنا لیندا۔ بابے نے جناب والا اپنی چادر پکڑائی تے فرمایا تے یہ پڑھ کلمہ، توبہ کروائی تے بابے نے اپنا بیعت کر لیا تے فرمایا جا نہیں تے یہ اج تو بعد میں تیرا پیر تے تو میری مرید نہیں۔ حضور آقا علیہ السلام دے غلاموں سائیں دی آکس بلی ہوئے تے رب عروج بڑے دیندا ہے، پیر پیچھے چنگا ہوئے تے رب عروج عطا فرماندا ہے، یہ پیچھے سائیں تگڑا ہوئے تے رب عروج عطا فرماندا ہے۔ وہ بچی نہ جناب والا بادشاہ دے محل دے وچ لگ گئی سرونٹ، رب نے عروج عطا فرمایا تے وہ سارے دی ہیڈ سرونٹ بن گئی، ایتھوں تک کہ جناب والا بچی دا بادشاہ دے کمرے تک جانا آنا ہو گیا۔ دوسرے نے ویکھیا حسد کیتا تے انہیں آکھیا کہ ہے اج دی بچی تے اتنا عروج، بادشاہ دے کمرے تک چلے گئی، الزام لگایا بادشاہ دا ہار چوری کر لیا، ہار چوری کر کے تے اس بچی دے تے الزام لگا دیتا، جھوٹیاں گواہیاں دے نال بچی دا جرم ثابت ہو گیا۔ ہن حضور آقا علیہ السلام دے غلاموں بادشاہ نے سزائے موت دے دیتی، آکھیا انہوں محال دی چھت دے تے لے جاؤ تے جا کے دھکا دے دو، انہوں مار چھوڑو۔ اس بچی نے جناب والا بڑا ہی روئی تے آکھیا کہ میں چوری نہیں کیتی ہوئی، بچی دے ہاتھ باندھ دیتے گئے تے بچی نو جناب والا محل دی چھت تے لے کے جا رہے، بچی جس ویلے محل دی سیڑھیاں تے پیر رکھن لگی نا بچی نو بابا یاد آیا، بچی نے بابا یاد آیا کہ بابے نے آکھیا سی اوکھا پارا ویلا آ گیا تے مینوں آواز ماری تے میں آ جاواں گا۔ بچی نالے محل دیاں سیڑھیاں چڑھدی جا رہی، نالے بابے نوں آواز مار دی آکھدی اے بابا آ جا، اے بابا تو آکھیا سی اوکھا پارا ویلا آ گیا، اے بچی نے آواز ماری میں آ جاواں گا، اے بابا میرے تے اوکھا ویلا آ گیا، ادھر سکڑنگیاں دے وچ رہنے والے قرب و جوار تو آنے والے بچی محل دیاں سیڑھیاں چڑھدی جا رہی، نالے آکھدی اے بابا اگر تو نہ آیا
वे बाबा मेरी जान चली जावेगी, वे बाबा मेरे ते औखा वेला आ गया, वे बाबा कदे आ जावे, वे बाबा तेरा जाना कुछ नहीं मेरा काम बन जाना है। बच्ची सीढ़ियां चढ़ती जा रही, महल की छत ते आ गई। हजरात इस वेले बच्ची नू महल की छत दे तो जिस वेले धक्का देने का वेला आया, बच्ची चीखा मार दी। बच्ची आखदी है मैं जुर्म कोई नहीं कीता, मैं चोरी भी नहीं की, मैनू ना मारो। बच्ची ने अखा बंद कर लिया। बच्ची आखदी रे बाबा आ जा, रे बाबा मैं मर चली हूं, रे बाबा अज तू ना आयो, क़यामत तक लोगों ने मेने ते ताने मारने ने, सुनिया दे पीर छूटे ने, रे बाबा तू ना आयो, रे बाबा मैनू कौन बचावेगा। बच्ची ने जनाबे वाला महल की छत दे तो हजरात इस वेले धक्का देन लगे। बच्ची की आखिरी बारी चीख निकली, बच्ची ने आखिरी बारी आज जनाबे वाला बाबे नू आवाज मारी, आखदे बाबा आ जा, रे बाबा मैं मर चली हूं। बच्ची जिस वेले महल की छत नीचे आ रही, अचानक बच्ची ने वेखिया उन्होंने जनाबे वाला किसी ने हथा देते उठा लिया है। बच्ची की जान कोई ना गई। बच्ची ने अखा खोलिया, देखा हजरत ख्वाजा बहाउद्दीन ज़करिया नक्शबंद। फरमाया नीतिए की होया है। बच्ची ने अखा खोलिया, बच्ची आखदी रे बाबा वे दूर की में आ गया है। फरमाया नीतिए ये तो महल तो नीचे आ सकनी है, मैं बुखारे विच आ सकना।